آون والا شاعر اگلے نالوں زیادہ بہتر ہے۔ پرزور تالیاں نال استقبال کرو، تہاڈی تالیاں دی گونج تشریف لیا رہے نیں جناب نور آصف فیصل سپرا صاحب، جناب نور آصف فیصل سپرا صاحب۔ ماشاءاللہ، تالیاں بھائی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ استاد شعراء کرام توں اجازت لیندے ہویاں مختصر جہی حاضری۔ ساجھ پیاری دی خیر منگنا تے دنیا ساری دی خیر منگنا۔ بہت شکریہ۔ ساجھ پیاری دی خیر منگنا تے دنیا ساری دی خیر منگنا۔ روٹی لئی جیہڑا اگ چوں ٹپدا ہے، میں اس مداری دی خیر منگنا۔ روٹی لئی جیہڑا اگ چوں ٹپدا ہے، میں اس مداری دی خیر منگنا۔ استاد شعراء سمیت فیصل، میں ہر لکھاری دی خیر منگنا۔ بہت شکریہ۔ بخت میرے دی تاڑ اچ توں ایں، تیریاں نیتاں ڈٹھیاں ہوئیاں۔ ایویں توئیں نہیں میریاں اج تائیں سانبھ کے رکھیاں چٹھیاں ہوئیاں۔ بخت میرے دی توں ایں تاڑ اچ، نیتاں تیریاں ڈٹھیاں ہوئیاں۔ ایویں توئیں نہیں میریاں اج تائیں سانبھ کے رکھیاں چٹھیاں ہوئیاں۔ فیصل مینوں علم اے سارا، تیری فطرت توں آں واقف۔ لج دے مگر تلیندا کون اے، غرضاں گڑ توں مٹھیاں ہوئیاں۔ بہت شکریہ۔ لج دے مگر تلیندا کون اے، غرضاں گڑ توں مٹھیاں ہوئیاں۔ یار، جے لے مکا لے دوہڑا، حوصلہ افزائی دتی کرو ذرا بھرپور ہو کے۔ حیاتی میں ذرا جذبہ ودھدا ہے۔ شکریہ۔ جس بشر توں فیصل زندگی دا میں ہر سکھ واریا ہویا اے۔ یار، جس بشر توں فیصل زندگی دا میں ہر سکھ واریا ہویا اے، میری ہڈیاں ساڑ کے دشمن دا اسے کلیا ٹھاریا ہویا اے۔ بہت شکریہ، مہربانی علی ٹیلر صاحب۔ جس بشر توں اپنی زندگی دا میں ساہ ساہ واریا ہویا اے، میری ہڈیاں ساڑ کے دشمن دا اسے کلیا ٹھاریا ہویا اے۔ اور جیندی جت دی خاطر زندگی دا کل ترکہ ہاریا ہویا اے، نفرت دا ترکلا ویکھن جوگے سدھا جگر اچ ماریا ہویا اے۔ بہت شکریہ۔ اور دارو کریاں گجھیاں مرضاں دے بیمار تڑپدے پئے نیں۔ او در دے اندر کڑاہ فیصل نویں سریوں تپدے پئے نیں۔ اور تیرے ناں دیاں تسبیحاں نوکر تیرے لتھے ابھرے جپدے پئے نیں۔ بڑیا تیری تانگھ دے ترکلے زندگی او وی سدھے جگر چ ٹپدے پئے نیں۔ جے اس لڑ پیا ہجر دی اگ دے وچ میرا جسم تراڑی رکھیا اے۔ بھائی کیتا کوئی نہیں صرفہ ہتھ پیا میں سچا ویر اگاڑی رکھیا اے۔ اور بڑی چیٹ دا لکھیا ای خط فیصل اس پڑھ کے پاڑی رکھیا اے، تاں اوہدا خط انجیل دا ورقہ نہ میں وی پاڑ کے ساڑی رکھیا اے۔ بہت شکریہ، بہت شکریہ۔ میرے واسطے اعزاز ہے میرے پیر و مرشد جناب سید امتیاز حسین حسنی صاحب دا حکم ہو گیا ہے، اساں کیسٹاں دے راہیں انہاں نوں سندے آسے بچپن وچ۔ جے اس لڑ پیا ہجر دی اگ دے وچ میرا جسم تراڑی رکھیا اے، کیتا کوئی نہیں صرفہ ہتھ پیا میں سجا ویر اگاڑی رکھیا اے۔ بڑی چیٹ دا لکھیا ای خط فیصل اس پڑھ کے پاڑی رکھیا اے۔ اوہدا خط انجیل دا ورقہ نہ میں وی پاڑ کے ساڑی رکھیا اے۔ بہت شکریہ۔ جینوں ہتھاں دی، پیر جی، اک ہور کوشش۔ جینوں ہتھاں دی چوگ تے پالیا ہا، اوہنوں فیصل میں ازما چھڈیا اے۔ میری گل پڑ چھوڑن، اوہدا سر میں آپ ونجا چھڈیا اے۔ اور بے ٹائما روز بلیندا ہا، ہائی کڑما ٹانگے لا چھڈیا اے۔ جیندی بانگ تے ڈھول جدا ہویا، میں وی کل او ککڑ کہا چھڈیا اے۔ بہت شکریہ۔ رنگ لیسی، تابعدار ہاں جی۔ تابعدار بھائی عدیل۔ جینوں ہتھاں دی چوگ تے پالیا ہا، اونوں فیصل میں ازما چھڈیا اے۔ اوئے میری آس تے اس گل پڑ چھوڑن، اوہدا میں سر آپ ونجا چھڈیا اے۔ اور بے ٹائما روز بلیندا ہا، اوئے ہائی کڑما ٹانگے لا چھڈیا اے۔ جیندی بانگ تے ڈھول جدا ہویا اے، میں وی کل او ککڑ کہا چھڈیا اے۔ اور ہنجوں لڑھدیاں نت رخساراں تے، لگی اکھیں نوں مرض اجیہی اے۔ اسے منکھ توں میریاں اجڑیاں اکھیاں جھولی ہنجواں نال چا بہی اے۔ اور لوک دسدی اے جدے وی نظر بھنوینا، بھنی جدن غریب دی ڈھہی اے۔ جیہڑی سولاں وات پئی نبھدی ہووے، دس فیصل زندگی کیہی اے؟ بہت شکریہ۔ اور سنائینا جی۔ دلا رج لئی روسیاں ڈھول دیاں، مونجھ کر کے رکھ نہیں چھڈیا۔ نہ دلا ہن رج لئی، رج لئی روسیاں ڈھول دیاں، مونجھ کر کے رکھ نہیں چھڈیا۔ اساں دوواں نوں سازش دشمن دی کر آخر وکھ نہیں چھڈیا۔ تے اوہدے نال جدوں کنی لا بیٹھاں، منڈھوں روون اکھ نہیں چھڈیا۔ سدھی گل اے اودراں ڈھول دیاں، پلے فیصل ککھ نہیں چھڈیا۔ بہت شکریہ۔ دیدار دا کھلما اکھیاں نوں جدوں اپنے آپ ہو جاندا اے، ہسڑاں تے تلخیاں اودراں دا مڑ نال ملاپ ہو جاندا اے۔ اور تیری ہووے گزر تاں ادب دی خاطر فیصل چپ چاپ ہو جاندا اے۔ ہک دینہہ نہ دسے تاں اودراں دا مینوں دوئے دینہہ تاپ ہو جاندا اے۔ اور آخری دوہڑا۔ دلا کملیں نکھڑ کے لگدیاں توں بھلا کدن گزارے ہوندن۔ کدے چمدن بھار وچھوڑیاں دے، اے تاں جرات توں بھارے ہوندن۔ تے بہوں ہسڑ نہ فیصل سنگتاں دے کھوہ ساہ تائیں گارے ہوندن۔ مجبوریاں پھوڑ چھڑیندیاں ہن، بیلی جان توں پیارے ہوندن۔